چکی گئی، کفن نہیں پہنایا گیا، غسل نہیں دیتا گیا، انجلا چکی گئی، بیوی نائلہ کٹیاں انگلاں، چراغ پکڑے، شوہر کو الوداع کر رہی ہمیں، اور میاں سنیا جے ظلم دی انتہا، اے پانی مکانہ تے چڑھے نے، دیوارہ تے کوٹھے تے چھتا تے چڑھے نے، عثمان دا جنازہ ادھی رات ہو جا رہے، رسول اللہ تعالیٰ نو انہاں باغیاں پتھر مارنے شروع کر دیتے، سنگ باریاں شروع کر دیتیاں، آج جنازہ جائے لوگ ادھر سٹ دے لے، لوگ پل پتیاں سٹ دے لے، میرا عثمان و مظلوم ہے کہ دے جنازے تے پل پتیاں دے بجائے پتھران دی بارش کی گئی، پتھران دی بارش ہو رہی ہے، عثمان تیرے بانکو مظلوم